اک واری نا بادشاہ کشتی دے وچ نا سفر کر رہیا ہووے دریا دے وچ، تے اوہدے نال اک بادشاہ دا غلام بیٹھا ہووے تے اوہ بڑا اچی اچی رووے تے آکھے، "میں ڈب جاندا، میں مر جاں گا۔" اوہ نا بادشاہ نے بڑا اوہنوں سمجھایا، لیکن اوہ بندہ کسے وی گل تے سمجھن تے نہ آوے۔ بادشاہ دے نال نا اک دانشور وی سی۔ اوہنے کہیا، "بادشاہ سلامت، اگر تہاڈا حکم ہووے تے میں ایہنوں چپ کروا دیاں۔" بادشاہ تے اگے ہی بڑا تنگ سی، اوہنے کہیا، "کروا دیو۔" اوہنے نال جیہڑے دوسرے سپاہی گارڈ سن نا، اوہناں نوں آکھیا، "ایہنوں چک کے تے دریا چ سٹ دیو۔" اوہناں نوں چک کے تے دریا چ سٹ دتا۔ جدوں اوہنے کوئی دو چار گوتے کھا لئے نا، تے اوہنے آکھیا، "ایہنوں پھڑ کے دوبارہ کشتی دے وچ بہا لو۔" جدوں پھڑ کے کشتی چ بہا لیا تے اوہ بندہ چپ، بالکل خاموش ہو گیا، کسے قسم دی گل نہ کرے۔ بادشاہ پریشان ہو گیا۔ بادشاہ نے اس دانشور نوں پچھیا بھئی ایہہ پہلوں تے کسے وی حالت چ چپ کرن تے نہیں سی مندا، تے ہن ایہہ اک یکدم کیویں خاموش ہو گیا، ایہنوں کی سمجھ آ گئی اے؟ اوہ بندہ آہندا بھئی ایہنے گوتے کھادے نہیں سن، ایہہ ڈبیا نہیں سی اج تک۔ ایہنوں ایہہ نہیں سی پتا بھئی میں کشتی دے وچ کنا محفوظ ہاں تے کنا سکون مل رہیا، کنا آرام دے سفر کر رہیا۔ ہن اوہنے گوتے کھا لئے نیں، اوہنوں کشتی دی قدر دا پتا لگ گیا۔ اسے طرح شیخ سعدی رحمت اللہ علیہ تعالیٰ لکھدے نیں کہ جیہڑا بندے نے رج کے روٹی کھادی ہووے نا، اناج چنگی طرح رج کے کھادا ہووے، اوہنوں بھکھے دی کوئی قدر نہیں ہوندی تے نہ اوہنوں اناج دی قدر ہوندی اے۔ اناج دی قدر وی اک بھکھے نوں ہوندی اے تے بھکھے نوں ہی بھکھے دے دکھ دا پتا ہوندا وے۔ جنی دیر تک سانوں خود احساس نہیں نا ہوئے گا کسے چیز دا، ساڈی زندگی چ دکھ نہیں نا آیا ہوئے دا، تے ساڈے کول سکھ دی قدر نہیں ہوئے گی۔ سکھ دی قدر وی اودوں ہی ہوندی اے جدوں دکھ ہوندا اے۔ باقی میری دعا اے، اللہ پاک کسے نوں دکھ نہ دوے۔ ہسدے رہو تے وسدے رہو۔